تھالیاں لو، کپ لو، برتن دھون والیاں کچیاں لو، پلاسٹک دے برتن لو، نمکو لو، لوہے لائلن توں لو، ہڈیاں والیاں جتیاں توں لو، پاٹے ہوئے بوٹاں توں لو، پرانیاں بیٹریاں توں لو۔ آئی اللہ آکھاں کوئی باہر نہیں آندا پیا، واجاں مار مار تے او جگو ماہی دا گلا بہہ گیا اے۔ مینوں لگدا اے یا اندر ستے پین تے یا دھائیاں نوں نکل گئے جٹ۔ او چل جگیا، کسے ہور بوہے تے جا تے نا ہوکے لا، کوئی آ شے وک جاوے تاں۔ میرا پیو مینوں بڑا مارسی۔ اک پیالی نہیں وکی اے میری۔ او کیوں پریشان بیٹھی ہیں؟ بھرا ککی تے بھرجائی گئے ہن شہر۔ جیہڑی شے سداونی فون کر تے میں سدوا لینے آں۔ تے میں کیہڑی گیم کھیڈنی پئی آں؟ میں وی بھرا نوں ای فون کرنی پئی آں، چکدے ای نہیں پئے، پتہ نہیں کی گل اے سی۔ تے چلو نہ تسیں پریشان ہو، پیسے میرے کول ہن۔ تے آؤ اپنا کھیڑا چھڈو گھرے۔ چل آپاں آپ شہر چلنے، آپاں آپ سودا لینا چل تے۔ بھرا شبیریا، آپاں ہلے بازار نہیں جا سکدے، گھر کلا ہیگا۔ اوہ وی بازار گئے ہوئے نیں، آپاں وی چلے جاواں گے تے گھر دے وچ کوئی نہ کوئی مسئلہ بن جاوے تے اوہدا ذمہ دار کون ہیگا؟ آ جاندے نیں نا تے آپاں دوویں بھین بھرا فیر چلے جاواں گے۔ چلو مڑ ایں کرو، روٹی پکا چا سوہنی طرح۔ آپاں بھین بھرا لینا کھا۔ اوتھے اوہ وی آ جاندے، اوہ آپے اوہ گھرے آ جاسن، آپاں شہر چلدے رہساں۔ چلو ٹھیک ہے، میں پکا دینی۔ چنگیراں لو، کپڑے دھون والے برش لو، نہاون والے ڈونگے لو، پیالیاں لو، کپ لو، کپڑے دھون والے برش لو، والاں چوں رنڈ کڈھن والیاں کنگھیاں لو، فلش والے برش لو، اٹھ دی ہڈیاں دے کپ لو۔ لے بھراوا، ادھا کو کم ہو جانا ہیگا، تھوڑے جیہے برتن ہیگے نیں، اوہ تے میں لے لاں۔ جگ لو، شیشے لو، پلاسٹک دیاں ٹریواں لو۔ پتہ نہیں اج پنڈ والے گئے کدے ہن۔ کی کی ہے جی تہاڈے کول برتناں چ؟ میرے کول تے ہر چیز ہے، تسی دسو جی کی کی لینا چاہندے ہو؟ بکواس نہ کر وے، میں تینوں کدوں دی کہہ رہی آں، مینوں جیہڑے نیں بھانڈے وکھا، توں اگوں چولاں ماری جانا ایں۔ او جی گرمی بڑی ہے تے میں تاں چولاں ماری جانا۔ نالے تہاڈی اکھیں کیہڑا موتیا اتریا کھڑا اے بھئی آ تسی ویکھ تے لو، تہاڈے سامنے تے سارا کجھ پیا اے۔ مینوں تاں اونج ای کوئی پاگل جیہا لگدا ہیگا، پھیری لان ٹر پیا۔ کیہڑا کیہڑا سامان وکھا مینوں، لے۔ نال کھان پین وی چکی پھردا اے۔ وے بلیک کلر دے ہے نیں کپ تے وکھا مینوں۔ اچھا، اچار وی لئی پھر۔ پسند کر لو جی، کر لو جو جو تہانوں چاہیدا نا جی۔ اے آ تہاڈے سامنے کھلوتا اے جی۔ آ ویکھو، آ شیشہ جی۔ آ وے چہرہ ویکھو۔ ہائے ہائے، وے جوڑی کیویں سجدی پئی۔ وے بکواس نہ کر، چپیڑ مارنی تے 32 دے 32 دند تیرے باہر آ جانے۔ اے آ ہیگا جی، ویکھ لو۔ اک کلر چ نہیں ہے؟ ہاں۔ اے آ ویکھو جی، آ عینک ہے جی۔ وے پراں مار، تینوں جو کہنی پئی آں اوہ نہیں وکھا رہیا۔ اک کلر چ وکھا مینوں ایہہ ٹفن۔ ایتھے اپنے دوواں the photo چھکیا ہووے تے کیسا لگے؟ میں تینوں کہنی پئی برتن وکھا مینوں، توں عجیب گلاں کری جاندا ایں۔ اگے داڑھ نوں پیڑ آہی تے چماٹ مار کے ہلا سٹی آہی۔ شکر کر چھتر نہیں پھیرے۔ اے آ جتیاں وکھاواں، ادھے ریٹ تے نہیں۔ میں ای مار کے تیرا سر کھول دینا ہیگا۔ چغل جیہا، مینوں آپ ای لبھنیاں۔ آ ویکھ، آ پیالی، عام پیالی نہیں، آ ویکھ۔ آ۔ پراں مار۔ آ ویکھ۔ آ جلیاں دھوون والا نیں۔ اوئے ہوئے، ہور ایہدے کول کی اے؟ مینوں آپ ای چیزاں لینیاں۔ آ ویکھو کھاں جی، آ صابن دانی باتھ روم وچ رکھ لو۔ ساڈے کول ہے وے، اوہ وی ڈھکن والی، ایہہ ڈھکن توں بغیر پراں کر۔ اوہ ادھے ریٹ تے مینوں چا دیو تے آ نویں لے لو۔ وے بکواس نہ کر، مرے خالی توڑا جیہا رکھی پھردا۔ او بی بی، ہر شے کھلاری جانی جیویں ککڑی روڑی کھلاردی اے۔ میں تیری گل سمجھ گیا، توں جو لینا چاہنی ایں، تینوں شرم آندی پئی اے۔ بدتمیز جیہا، جیہڑی شے کہنی اوہ وکھاندا نہیں، اوہ چغلاں ماری جاندا۔ اے، ایہو نا۔ ہیں؟ ہور ہو۔ تے میں تینوں کدوں کہیا اے دے مینوں؟ اے باتھ روم وچ اکثر استعمال ہوندا اے۔ ساڈے واش روم چ لوٹا ہے وے۔ اے لوٹے ثابت کسے دے وی نہیں پائے ہوئے۔ اے ایتھوں لیک ہوئے ہوندے نیں تے نال شاپر بدھا ہوندا، اوویں لگدا جو گلر دے گل ٹلی لمکی کھڑی۔ ہلے اسی 4 دن پہلے ای لوٹا لیا کے واش روم چ نواں رکھیا۔ آ ویکھ انگی، اینوں ایہدا مروڑ لے، جو مرضی کر لے۔ چھڈ وے، اے جگ کڈھ کے وکھا مینوں۔ کرسٹل دا اے کہ شیشے دا اے؟ اے کرسٹل دا ای اے، بلکہ کرسٹلاں the company چ بنیا، چیک کر۔ ہاں۔ وے آ شیشہ اے تے او جیہڑا پلاسٹک دا ڈھکن لائی پھرنا۔ اے پانی نوں ٹھنڈا کردا اے۔ ایندیاں اتاں اسمان نال شعاواں لگیاں ہوئیاں۔ ایہدے نال گلاس نہیں اے؟ گلاس؟ تسی اندر چلو، میں تہاڈے پچھے گلاس لے آنا جی۔ وے میں بھل گئی ہیگی سی کہ گلاس ہیگے نیں تے جگ کوئی نہیں ہیگا۔ نال ایہناں دے نا چھ کپ وی دے دے مینوں، اوہ وی جیہڑا ڈارک کلر ہووے۔ او دس وی بی بی، اوں اوں کیتی جانی اے تے دھپ نال جان پئی نکلدی، آپ ہی پسینو پسینی ہوئی کھلوتی، میں وی ہویا کھلوتا۔ میں نا سامان جیہڑا لے لئیے، ٹھیک اے۔ شکنجی دے دو گلاس بنا، ایتھے دوویں جنے پیویے۔ ایہہ کپ تہاڈے۔ ایہہ کلر نہیں صحیح، میں تاں نا پیلا نہ ہو جاوے یا یلو۔ میں رکھ کے دینی اے، کیہڑا کھپتا جیہا آوے۔ تے ایہہ لو۔ آ لو جی کپ۔ ہاں؟ ایہہ آ ویکھ۔ ایہہ ٹٹن گے نہیں؟ کھچ جے۔ ہن مینوں ایہناں چیزاں دے پیسے دس۔ چھ کپ نیں، اک جگ اے، اک چاہ پاؤنی اے، تن ٹفن نیں، ایہہ تن ٹرےواں نیں چھوٹیاں وڈیاں تے تن چھابے نیں۔ چھابے۔ ہائے ہائے ہائے۔ سوہنیاں رناں ویکھ تے ڈول جاندے نیں اج کل دے بابے۔ پر جناب، میں تہاڈے کول کس واسطے پیسے لینے؟ سرکار، تسی ایہہ چیزاں لے جاؤ، بلکہ ہور وی چیزاں لینیاں نیں تاں مینوں دسو۔ پراں منہ رکھ اپنا، پیسے جیہڑے تیرے بندے نیں نا، اوہ دس مینوں۔ منہ تے ماریا ای ہتھ ماہیا، سارے جسم دی سڑ گئی اے رت ماہیا۔ کیڈی سوہنی اے تیری اکھ ماہیا۔ چلو، اج تیری طبیعت ٹھیک نہیں ہیگی، کل چکر لگے نا تے پیسے جیہڑے نیں نا لے جاویں۔ ہائے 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 ہائے، جاندی سوہنی کیڈی پئی لگدی اے، مر جانی ہاں۔ اوئے ہوئے، وے بھرا۔ کراری دال لے لو، لوہے لائلن توں لے لو، پرانے سکوٹر دے ٹائراں توں لے لو، گلاس لے لو، جگ لے لو، برش کپڑے دھوون والے لے لو۔ باہر آ جاؤ بھائیو بچیو۔ روپیہ روپیہ جوڑ کے میں بکرا لیا۔ ویکھ لا بکرے دا حال کی، کدی تے مٹھ پٹھیاں دی وڈھ کے نہیں پائی ایہنوں۔ اے حرام دے پتر نوں میں کہیا وی آ کہ چلا جا داتری چک کے تے بنے تے تلا ہونج لیا تے ایہہ پٹھے لین نہیں گئے تے ایتھے وڑ کے بیٹھے ساڈے پچھلے سال۔ ابا، میرے ہتھ تے داتری وج جاندی، میرے کول میں وڈھیندا پیا ہیگا تلا۔ پترو، جو داتری تیرے ہتھ تے وج گئی نا، میں بھائی کے پٹی کرا لیا سا۔ تے ہر گل منی کر بچیا، میں تیرا پیو ہاں۔ ہیں ابا، اگے تاں توں آہندا پیا توں حرام دا اے، ہن نالے ہی آہنا توں میرا پتر اے۔ ایہہ بڑا کم چور تیرا پیو اے، ایہنے تاں واسطے تینوں ایہہ گل کیتی کہ بھج کے پٹھے لے آؤسی۔ ہاں جی اماں جی، توں صحیح آہندی پئی۔ پترو، توں پتر میرا گھٹ اے تے بیلی میرا بہت اے۔ آ تیرے نال میں لاڈیاں کرنا چبالا۔ آ لا، ہن حرام دے تہاڈا، ہن چبلاں the list لائی کھلوتا میں۔ میں جاندا پیا بیلیاں نال کھیڈن نوں، میں آنا۔ بیلیاں ول بعد چ جاویں تے لگا جا تے مٹھ پٹھیاں دی رضی ول لے کے آ پہلے، چل۔ چنگا۔ جے ویکھو تے کھیڈن واسطے جے۔ تے میری سن لے گل، توں وی کوئی کم کار کر لیا کر، ہر کم جگے تے نہ چھڈی رکھیا کر۔ بڑے جگے نے کمانا تے آپاں کھانا۔ ایہہ جگے دا رولا پائی بیٹھے نیں بھائی، جدے جاؤ جگے دے ذکر ہوندے پئے ہوندے۔ آ جگا تہانوں پتہ اے بندہ سدھا سادا اے۔ کیویں آئی بڑے خوش خوش بیٹھے نیں، آ دندیاں کڈھدے نیں نکیاں نکیاں۔ میں ایہنوں ایہہ سمجھاؤندی پئی آں جگیا کہ گھر دے کم کاج کیتے کر۔ آ ویکھ لا بکرا بھکا کھلوتا ہویا اے، ایہہ بس آہندا اے جیہڑا کم کرے توں کرے، بس ایہہ تیرے تے سٹی بیٹھا۔ جیویں مینوں تاں انج لگدا جیویں میں ایہدی سوانی نہیں، تیری آں۔ تمیز نال بولی کر، تینوں عقل موت کوئی نہیں ہیگی۔ جیٹھ اے تیرا، تے بولدی توں کیویں اے؟ اوئے، کوئی گل اے لڑن والی؟ ایویں اٹھے ٹائم لڑدے رہندے نیں۔ او میں تینوں دلوں بھرجائی سمجھیا ہویا اے تے ایہنوں بھرا سمجھیا ہویا اے۔ آ بکرے دی لڑائی اے نا، ایہہ میں تہاڈی ختم کر دینا۔ ایہہ بکرا دیو مینوں، میں ایہنوں پھوک کے تے موٹر سائیکل تے ہور سامان پا لینا۔ آ جگیا، توں مینوں ایہہ دس، بکرے مگر ہتھ دھو کے پاؤندا پیا، جیہڑے اج کما کے لیندے نیں، اوہ پیسے کتھے نیں؟ او، کی یاد کرا دتا اے اج۔ پیسے بڑے کمائے نیں۔ جنے دن ہو گئے مینوں کم کردیاں نوں، لے اج کم ہویا اے۔ لیکن مر جاوے اوہ نشئی۔ اس مینوں آکھیا بھئی تھلوں نہ جوئاں والی کنگھی کڈھ کے دے، اوہنوں رنڈ پئے واندے آ بچیاں مویاں دے نوں۔ جے میں ایں ہتھ لما کیتا اے، اوہنے میرے ہتھ لما کر کے میری جیب دا صفایا کر لیا۔ تے میرے کول پیسے لٹے گئے۔ جیہڑے پچھلے پنڈ چ تھوڑے جیہے کمائے آ، اوہ جیب وچ لگے بندے۔ چلو، تے دے کنے نیں؟ انہاں نوں ہن کی کروں میں؟ چودھری صاحب، ایہہ تاں بڑا چنگا تسیں کیتا جیہڑا سناراں نوں پیسے دے آئے تے زیور بنواندا پیا اپنی بھین واسطے، کیونکہ اگے دن بدن سونا مہنگا ہو جانا اے۔ گل تیری صحیح اے، میں تاں آہنا دوآ جیہڑے پیٹی تے بھانڈے، ایہہ وی ہولی ہولی جیویں جیویں پیسے آؤندے جاون آپاں لے تے رکھدے جائیے۔ کجھ چیزاں بنیاں پئیاں نیں، کجھ گھٹدیاں نیں، اوہ وی بنا لواں گے۔ بس، آہ جیہڑا توں ساتھ کیہڑا اے؟ اوہ میں پتہ کر آؤنا۔ آ کی اے، کیوں دروازہ توڑی جانا؟ کون اے؟ میں آں جی آہ پھیری والا، پیالیاں سامان وغیرہ ویچنا تے بھائی نے سامان لیا ادھارا تے پیسے لون آیا۔ او پچھاں کھڑو، اگاں کیہڑے قدم نیں؟ کی اگاں اگ بلدی پئی؟ اگ میرے منہ تے اُتے مار چا۔ منہ تے نہ مار، پیسے میرے منہ تے مارو۔ او باہر نکل۔ او میں تینوں پیا آہنا ہتھ نہ چا میرے تے۔ کہاں لیا پیسے؟ او سرکس دے نیولے۔ ایتھے کھڑو۔ ایہہ ایتھے کی ہوندا اے؟ ایتھے آہ ہوندا اے۔ آہ ہوندا۔ ایتھے کھڑو۔ میں ایتھے جاساں۔ ایتھے کی اے؟ میں ایتھے جاساں۔ اوئے ایتھے آ۔ میں سامان دتا اے اینا۔ او کنوں دتا ای؟ اوئے ایتھے ہی کسے نوں دتا، پتہ نہیں تیری دھی اے کہ بھین اے ایتھے۔ او بختاور حرامی نے، توں سامان لیا تے پیسے کیوں دتے نہیں؟ چبلاں جیہاں کول پیسے سامان لے لیندے نیں۔ بچیاں مویاں دے کیہڑے موچی کول کھسا بنا۔ ایہدے کول سامان لیا ای کوئی؟ نہیں جی، میں تہانوں پہلی واری ویکھدی پئی، میں ایہدے کول سامان کیوں لینا؟ چیزاں تاں تہاڈے نال جا کے میں بازاروں لے کے آنی آں۔ اوہ تاں سامان لیا ای کوئی نہیں۔ اگے ایہنے تیرے کول سامان لیا ای نہیں۔ ایہہ قسم خدا دی میرے کول لوے تے میں ایہنوں ہک گلاس نہ دیواں۔ تے ہن کیہڑی بھین نوں دتا ای؟ مالٹا، مالٹا۔ اوہ ایتھے باغ چ آیا کھلوتا اے؟ نہیں۔ ہاں؟ اوہنے مالٹے رنگ دے کپڑے پائے ہوئے تے لمی چوڑی آہی۔ اچھا، اوہ جٹی اے، جٹی نوں سدیں نا۔ جٹی! اوہدا ناں جٹی اے۔ ہاں، اچھا۔ تے ایویں آ جیویں ساہیوال دی کٹی۔ اچھا۔ آ آٹے والی مٹی۔ ٹر ذلیل دے بچے۔ ایہہ تاں چھوہر وگی آؤندی جیہدے الٹا میں پیسے۔ ایہدے کول برتن لئے نہیں کوئی؟ ہاں باؤ، لئے نیں میں برتن۔ تے پیسے کیوں دتے نہیں؟ پیسے ایہنوں میں دیندی رہی آں، ایہنے لئے ای کوئی نہیں۔ آ لے لیا، لے لیا جی۔ 900 روپیہ جیہڑا نا جی، مینوں دینا آہندا اینوں۔ تے مڑ دے۔ دینے آں جی، تہاڈی کی لگدی جی؟ ایہہ بھین اے میری۔ میرے کولوں ایہنے لینے نیں پیسے، ایہنوں کہہ حساب کرے تے پیسے لے لوے۔ آ لے لو، لے لو جی، 900 روپیہ بندا ہاں۔ وے توں پاگل تاں نہیں ہیگا؟ میں بڑا سیانا، مینوں پاگل نہ سد۔ جے میں پاگل ہوندا تے بقایا دیون میں نہ آندا۔ آ چھورے صحیح پیا آہندا اے، جے کملا ہوندا تے پیسے دیون کیوں آوے ہا؟ پیسے مٹھ چ کر لئے نیں۔ وے میں کیڈا ایماندار ہاں، گرمی دے وچ بھجدا بھجدا آیا۔ میں آکھیا بھئی ایہناں نوں پیسے بقایا دیواں، پیسے لے لئے نیں۔ ہن کوئی پانی دا پچھو، میں مسلماناں دے گھر آ گیا کراڑاں دے۔ پانی پوانے، سادہ کہ نیبو والا؟ نہیں نہیں، شکنجوی پیساں، شکنجوی۔ اچھا، شکنجوی بنا، پانی پوائی۔ اچھا جی۔ ہاں۔ او، میں تاں پچھیا نہیں، مٹھی پینی کہ لونی؟ او نہیں نہیں، مٹھا نہ پاوے، مینوں شوگر ہیگی۔ بھجا جا، لونی بناوے، لونی، بھجا جا۔ پیسے پھڑ میں، ہاں۔ بھجا جا، بھجا جا۔ شاباش اے پیو نوں۔ پورا آویں نا۔ توں مینوں ایہہ دس، توں ایہہ سارا چکر کیوں چلایا ہویا؟ ہائے ہائے ہائے۔ او چکر کوئی وی نہیں چلایا۔ او نویں برتن ہور لے آ، نویں ڈیزائننگ چھوٹے پھلاں والی۔ اوئے آ تے ویکھ لے، جیہڑے تینوں پسند ہن توں لے لے۔ او کدے مینوں کوئی پسند آئی چیز تے میں وی ظاہر کر دیساں۔ چل آ تے مینوں چیزاں وکھا، جے اوہدے چ میرے مطلب دیاں کوئی اک دو چیز ہوئی تے میں لے لاں گی۔ اوئے ہوئے، او پوری موٹر سائیکل ہی تیرے مطلب دی ہے جے غور کریں تاں۔ او کدے میرے مطلب دی چیز ہوئی تاں توں، توں، توں۔ تے کی توں، توں؟ وی بالاں جوگیاں توتیاں لے آؤنیاں اگلی واری۔ آ جا، ویکھ لے۔ چنگا، ٹر۔ آ جا۔ او ناظم بھرا، کیویں چپ کر کے بہہ رہیا ایں؟ کوئی ور جواب تے دے رشتے دا۔ بھرا، میں چپ کر تے بہہ رہیا، میری بھین چٹکی ہے نا، اوہنوں میں بلانا، اوہ جیویں راضی ہووے گی، اوویں کراں گے، اوہدے آکھے توں بنا میں نہیں کر سکنا۔ چل میں بلا اوہنوں تے پچھ لینے آں۔ بھین چٹکی۔ جی بھائی۔ باہر آئیں۔ Yes brother. آ پچھ لو۔ ہاں کڑیے، جیہڑا رشتہ لے کے آندے بارے کی سوچیا ای؟ تسی آودی بھین کولوں پچھ لو، میں ساری گل دس چھڈی اے۔ نی پاگل، او میرا میاں اے، میرا بھرا نہیں اے۔ تے نالے مینوں توں کی دسیا؟ تینوں میں تصویر وکھائی، توں ہتھ نال مینوں انج کیتا۔ مینوں ہن کی پتہ کی توں آہندی پئی ایں۔ میں کدے کپڑے ویکھ کے نہ کیتی، کیونکہ جیہو جیہا توں غریب، اوہو جیہا تیرا بھرا غریب ہونا اے۔ زبان اپنی بند کر، سمجھ آئی اے نا؟ چنگی بھلی اوہ پھیری لا کے آؤندا، نالے 5000 روپیہ دیہاڑی تے لے کے آؤندا۔ میرے تے بھاویں تاں لے کے آؤ، جدوں میں اودوں کرنا نئیں، نالے جیہڑیاں میری ڈیمانڈاں نیں، اوہناں تے پورا اتریا، فیر میں شادی کر لواں گی۔ ایہہ سرکار اوہناں دی کیہڑی ڈیمانڈ اے؟ میں اپنیاں ڈیمانڈاں اپنے بھائی نوں دسیاں ہوئیاں نیں۔ میری بھین، بھرا تے ڈیمانڈاں پوریاں کر لیندے نیں، ماں پیو وی کر لیندا اے، لیکن اگلے دے نصیب ہوندے نیں۔ ہاں بئی کڑیے، کیہڑیاں تیری ڈیمانڈاں نیں، میں پوریاں کرساں۔ میں ڈیمانڈاں دس دینی آں۔ ڈیمانڈاں میری ایہہ نیں کہ صبح میں اٹھاں تے ہاف فرائی انڈا، بریڈ، گرم چاہ میرے اگے پئی ہووے۔ تے جدوں ہوئے گی دوپہر، میرے واسطے رائس آن گے، اوہ وی ہوٹل توں۔ تے جدوں ہوئے گی شام، مینوں روزانہ گڈی چ بہا کے KFC لے کے جاون۔ ایہہ میاں، اسی ڈیمانڈاں تیریاں نئیں پوریاں کر سکدے۔ ایہہ اسی آپ نئیں کدی کھادا، تینوں کتھوں کھواواں گے؟ اسی اس رشتے توں رہ، اسی گھر نوں چلے۔ ٹھیک۔ چلو اوئے۔ کسے KFC نال شادی کر لویں ہن۔ بھائی جان، میں تینوں ہزار واری منع کیتا کہ جیہڑا بندہ گڈی تے آوے، اوہدا رشتہ اندر لے کے آ گیا کر۔ جیہڑا بندہ سائیکل تے یا موٹر سائیکل تے آوے، اوہناں نوں باہرو باہر فارغ کیتا کر۔ میری بھین، کوئی تاں رشتہ قبول کر لے۔ لو جی، ہن میں زبردستی رشتے واسطے ہاں کر چھڈاں؟ جدے میں کردا نا، میں آپ ای کر لیساں۔ سائلنٹ کر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مینوں ایہہ گل دس، اوہ جیہڑا ایتھے گھرے تیرا لگا ہوندا ہوندا ٹیلی نار دا کھمبا، اوہ نال دے پنڈ وچ ہو گئی جے فوتگی، اوتھے اوہ اللہ دا حکم کہن گئے نیں۔ چلو مڑ کوئی 2 گھنٹے لگسو سو۔ اوہ 2 گھنٹے بھاویں لان یا نہ لان، توں مینوں ایہہ دس کہ کیہدی اجازت نال توں منجے دے اتے چڑھ کے بہہ گیا باندراں وانگوں؟ بلے بھائی بلے، تیریاں چلاکیاں، ہیں؟ او توں میرے جوڑاں چ بہہ گئی ایں، میں منجی تے وی نئیں بہہ سکدا؟ توں ایتھے کرن کی آیا، مینوں اوہ دس۔ میں آخری داء لاون آیا جی۔ اوئے ہر بلا میری وک گئی، تے ہن اکھاں متھے تے رکھ تے بہہ رہی اے، توں کرن کی آیا؟ اوئے آہ پیسے نیں، موٹر سائیکل وک گیا ای۔ ایہہ آہ پھڑ 40,000 روپیہ ای، دو اپنے دوواں جوگے مالے لے لویں، کوئی سوہنا جیہا سوٹ لے لویں سستا جیہا ویکھ کے، تے اگاں نکاح کریے کلمے کلمے پڑھ کے۔ پھڑ۔ ایہہ پیسے تے باندر دا بٹ بنیا۔ وے پاگلا، تینوں کنے کہیا ہیگا کہ میں تیرے نال شادی کرنی ہیگی کنگال نال؟ ایہہ میرا دل آہندا پیا اے۔ دل تیرا غلط آہندا پیا اے۔ پسند توں مینوں ہے سی، پیار وی مینوں ہے سی، مگر میں تے تینوں ازماندی پئی سی کہ کیہو جیہا ہیگا۔ وے میں ساری زندگی بھکھی مرنا تیرے نال شادی کر کے؟ کل نوں میں تیرے نال شادی کر کے گھر تیرے ٹر جاواں، توں پھیری لان جاویں، توں کسے دوسریاں بڈھیاں نوں کھوا کے آ جاویں تے گھر میں تیرے روٹی کھانی اے، پیار کوئی نئیں کھانا۔ تے روٹی واسطے جیہڑا اے نا، انسان کول پیسے ہونے چاہیدے نیں، تے پیسے کمان واسطے جیہڑا اے نا، انسان کول دماغ ہونا چاہیدا اے، جیہڑا تیرے کول ہے کوئی نئیں۔ واہ جی واہ، گل کر کے چس نئیں کرائی کھلوتی ایں۔ او جس ویلے کھاندی رہی ایں، اس ویلے میرے بڑے دماغ آئے۔ ہن میرے کول آخری موٹر سائیکل دے پیسے ہن تے نال ای مکر گئی ایں بئی کل نوں پیسے مینوں ہور کتھوں کھواسی؟ بے ایمانیاں نہ کر، چپ کر تے نکاح کر، پیسے تینوں لبھسن، کھانا تینوں لبھسی۔ میں تینوں ازماندی رہی آں، تیرا میں امتحان لیا ہیگا سی، توں امتحان دے وچ فیل نکلیا، لہٰذا میں تیرے نال شادی کوئی نئیں کرنی ہیگی تے توں ایتھوں جا۔ سوچ لے۔ میں سوچ لیا، توں میرے لائق دا نئیں ہیگا۔ میں تینوں کہنا اک واری، آخری واری سوچ لے۔ آہستہ بول، محلے داراں نوں نہ سنا۔ جا کوئی جیہڑی تیرے معیار دی بڈھی ہیگی نا، جا کے اوہ لبھ کے اوہدے نال شادی کر۔ واہ غیرت مندا، اج تینوں محلے داراں دی یاد آ گئی، جدوں جھپدی ایں پیسے اودوں کوئی یاد نئیں آئی۔ او ویکھ لو بیلیو، آ رناں دی کمال۔ او غریب دا کوئی نئیں بندا۔ او چار آنے ہوون تے بھرجائی تے بھرا تے رشتے دار سارے سلوٹ کردے۔ او نہ ہوون تے سارے مکھ موڑ جاندے۔ او مینوں ساری زندگی او میری بھرجائی تے بھرا نے لٹ کے کھادا، میرا کوئی اوہناں نئیں سوچیا۔ اس توں بعد آ ڈین کلموئی ٹوپے دے منہ والی دے میں لڑ لگیا۔ ایہہ سارے میرے پیسے کھا گئی اے۔ دھپاں سڑ سڑ تے میں دارو تے کپ ویچے۔ اج اوہ آکھی کھڑی اے جدوں شادی the time آیا، توں چلا جا، توں غریب ایں، توں بیکار ایں، توں عقل مند نئیں ایں، میں تیرے امتحان لیندا رہیا۔ جے کل نوں تسی وی ایویں کرسو تے ذلیل ہوسو جگے دی طرح۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارے چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں تاکہ ہماری ہر نئی آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک بآسانی پہنچ سکے۔